مومن کیا کنوں جاندا ہے؟ مومن تیناں چیزاں دے مرکے دا نام ہے، اقرار باللسان، تصدیق بالقلب تے عمل بالجوارح۔ زبان نہ اقرار کردا ہے، کلمہ پڑھدا ہے، دل نہ تصدیق کردا ہے، پھر اعمال اچھے کردا ہے، قرآن پڑھدا ہے، نماز پڑھدا ہے، زکوٰۃ دیندا ہے، توفیق بیت اللہ دا حج کردا ہے، روزے رکھدا ہے، یہ تیناں شکاں نو پورا کردا ہے، اینو مومن کیا جاندا ہے۔ ایک بندہ زبان نہ اقرار کردا ہے، دل نہ تصدیق نہیں کردا تے وہ بندہ منافق ہے۔ ایک بندہ زبان نہ اقرار کردا ہے، تصدیق بھی کردا ہے، عمل اچھا کوئی نہیں کردا، رمضان آیا روزہ نہیں رکھدا، نماز نہیں پڑھدا، زکوٰۃ نہیں دیندا، اعمال نہیں کردا، یہ بندہ فاسق فاجر ہے۔ چوتھا بندہ کیڑا ہے؟ جڑا کلمہ بھی نہیں جنہیں پڑھیا، تصدیق بھی نہیں کیتی، عمل بھی چنگا کوئی نہیں، وہ بندہ کافر ہے۔ ہن مومن کیا ہی انہوں جاندا ہے؟ جیڑا کلمہ پڑھ کے کلمے دے تقاضیاں نو پورا کرے، کلمہ پڑھ کے دل نہ تصدیق کرے کہ جو میں اپنی زبان چو کہہ رہا لا الہ الا اللہ محمد الرسول اللہ، میں جو کلمہ پڑھنا پیا، یہ کلمہ یہ دے میں تقاضیاں نو پورا کرنا ہے اور یہ کلمے دے مطابق زندگی گزارنی ہے۔ یہ نہیں کہ زبان تے کلمہ ہے لیکن ایک پاسے شرک دا عقیدہ جڑا ہے انہوں اپنا رہے ہے، کلمہ پڑھی جا رہے ہے، قبراں پوجی جا رہے ہے، کلمہ پڑھی جا رہے ہے، قبراں تے اچھاڑے چاڑھی جا رہے ہے، کلمہ پڑھی جا رہے ہے، قبراں نو غسل دئی جا رہے ہے، کلمہ پڑھی جا رہے ہے، عرس میلے کرائی جا رہے ہے، کلمہ پڑھی جا رہے ہے، غیر اللہ دے نا دی نظر و نیاز دئی جا رہے ہے، کلمہ پڑھی جا رہے ہے، دودھ دیاں سبیلاں لائی جا رہے ہے، کلمہ پڑھی جا رہے ہے، قبراں نو غسل دیندا ہے، قبراں دا طواف کری جا رہے ہے، تے لوکاں نو آندا ہے میں بالکل پکا مسلمان ہاں، میرے ورگا مومن بھی کائنات چ ہے، بول دے نہیں۔ ہن کلمہ پڑھ کے جڑا بندہ قبراں پوجدا ہے تے آندا جی میں مشرک نہیں، وہ تے اس طرح ہی ہے نا، ایک بندہ کلمہ پڑھ کے زنا کرے تے آکھے میں زانی نہیں، ایک بندہ چوری کردا آندا میں چور ہی نہیں، وہ کلمہ پڑھن والا چور ہے کہ نہیں؟ چوری کردا ہے چور ہے کہ نہیں؟ بدکاری کردا ہے بدکار ہے کہ نہیں؟ شراب پیندا ہے شرابی ہے کہ نہیں؟ بولو تے صحیح۔ ایک بندہ کلمہ پڑھ کے دنیا دے اندر ڈھیر جرم کردا ہے تے کہندا میں مجرم ہی نہیں، میرے بھائی کلمہ پڑھ کے جڑا شرک کردا ہے وہ بھی پکا مشرک ہے۔ وہ یہ نہ سمجھے کہ میں مشرک نہیں، انہوں کلمہ کو مشرک کیا جاندا ہے۔ تو لہذا مومنین دی اوصاف میں تساں احباب دے سامنے بیان کرنا چاہنا کہ جنہ دے اندر اے صفات نے۔ قرآن سنیے، اللہ فرماندے نے قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون والذین هم عن اللغو معرضون والذین هم للزکاة فاعلون والذین هم لفروجهم حافظون الا علی ازواجهم او ما ملکت ایمانهم فانهم غیر ملومین فمن ابتغى وراء ذلك فأولئك هم العادون والذين هم لأماناتهم وعهدهم راعون والذين هم على صلواتهم يحافظون أولئك هم الوارثون الذين يرثون الفردوس ہم فیہا خالدون۔ اللہ پاک فرماندے نے مومن کون نے؟ جڑے نمازاں چ خشوع خضوع کردے نے، نمازاں پڑھدے نے، بڑی تسلا دے نال پڑھدے نے۔ مومن کون نے؟ جنہاں دیاں نمازاں دے اندر خشوع خضوع ہے، انہاں دیاں نمازاں اللہ دی رضا واسطے نے، انہاں دیاں نمازاں ریاکاری واسطے نہیں، انہاں دیاں نمازاں دے اندر للہیت بڑی ہے، انہاں دیاں نمازاں چ خلوص بڑا ہے، انہاں دیاں نمازاں چ اللہ دی رضا بڑی ہے۔ فرمایا اے مومن کون نے؟ جڑے نمازاں دے اندر ڈردے نے، اللہ دے سامنے گڑ گڑاندے نے، رب دے کولوں اپنے گناہاں دیاں معافیاں منگدے نے۔ سننا
مومن کون نے؟ اللہ فرماندے نے تتجافا جنوبہم عن المضاجع یدعون ربہم خوفا وطمعا ومما رزقناہم ينفقون۔ دیاں نمازاں پچھلی رات ہوندی ہے جڑے میرے مومن نے میرے بندے نے نرم تے گرم بستر چھڑ دیندے نے، چھڑ کے تے میرے سامنے آ کے اللہ دے سامنے جھک دے نے۔ پچھلی رات دا ویلا کمرے دیاں لائٹاں بند نے تے انہاں نمازاں نیتیاں نے، میرے کولوں ڈر دے نے، میرے سامنے گڑ گڑاندے نے۔ میں مولانا پروفیسر عبدالرزاق ساجد صاحب دی گل کرنا چاہنا، ایتھے دنیا چ تھوڑا رو اوتھے مول بہتا پئے گا، ایتھے اوتھے بہتا روئے گا مول نہیں پئے گا۔ بولو نالے نماز نیت دینے تے نالے کی آندے نے الذین یقولون ربنا آمنا فاغفر لنا ذنوبنا وقنا عذاب النار الصابرین والصادقین والقانتین والمنفقین والمستغفرین بالاسحار۔ آئیے رب دے سامنے رویا کر، صبر کرن والے، اللہ دے راہ چ خرچ کرن والے، سبحان اللہ تے سرگی دے ٹائم اٹھ کے گڑ گڑا کے اپنے رب کولوں معافیاں منگن والے تے رب آندے نے جڑے خشوع خضوع کردے نے مینوں رب نو وی انہاں نال پیار بڑا ہے۔ اللہ کتے لکھیا ہے؟ فرمایا قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ ان اللہ یغفر الذنوب جمیعا۔ ایتھے بھی کیا قل یا عبادی الذین، میرے بندیاں نو کہہ دیو میری رحمت تو نا امید نہ ہویا جے، میں سارے ہی گناہ معاف کر دیاں گا۔ تے دجے مقام تے بھی حافظ جی اللہ نے کیا ہے نبئ عبادی، بولو بولو آج کیا گیا قرآن بہتا سنانا ہے۔ نعرہ تکبیر، جنہ ماشاءاللہ مجموعہ تھوڑی آواز نہیں نکلی۔ نعرہ تکبیر، مسئلے کے حق اہل حدیث، شیر پنجاب یوسف پسروری صاحب، نعرہ تکبیر۔ نبئ عبادی انی انا الغفور الرحیم۔ اور نمازاں چ رون والے ہو، نمازاں چ گڑ گڑان والے ہو، اللہ کہندے نے میرے بندیاں نو خبر دے دیو میں رب غفور الرحیم ہاں۔ اور گناہ کر کر کے آتے صحیح نہ اللہ اللہ پھر میں کیوں نہ کہاں تیری رحمت نال جولیاں بھرنیاں نے۔ میں ذرا نویں ترجمانی کراں، اللہ تیری رحمت نہ اگوں آ رہی نے نا تاغراتاں بھی بولو انشاءاللہ جاگنا ہے، عبادت کرنی ہے، نوافل پڑھنے نے، استغفار کرنا ہے، گناہاں تو توبہ کرنی ہے، رب کے گڑ گڑانا ہے تے نالے کہنا ہے تیری رحمت نال جولیاں بھرنیاں نے، تیرے نال میں دل دیاں کرنیاں نے۔ بندیاں نال نہ کریا کرو دل دیاں، یہ بندے پھنڈ دے بڑا جے، جدوں بھی دکھ سکھ پھولنے نہیں رب نہ پھولیا کر۔ اللہ نے تیرے منڈے نو بھی نہیں دسنا بھی راتی تے ربا میرے اگے روندا رہیا ہے، بول دے نہیں او دے اگے رو جڑا کسے نو دس دے ہی نہیں، او رحمان اگے رو انسان اگے نہ رو۔ جدوں رب اگے روئیں گا تیرے ایک ایک آنسو دا قدر بڑا پئے گا۔ سن تین بندیاں دی گل، تین حدیثاں
علماء اکرام آقا فرماندے نے ایک بندہ اوے جڑا گناہاں نو یاد کر کے روندا ہے تے اودی اکھ چوں آنسو نکلے ہے، رخسار نو ٹچ ہو کے زمین تے ڈگ پیا ہے، اتوں آواز آوندی ہے اج تو بعد میں تیرے تے جہنم دی اگ نو حرام کر چھڈیا ہے۔ یہ پہلا بندہ ہے جیڑا رب کولوں ڈر کے رویا ہے، ہر وقت کا ہنسنا کہیں تمہیں برباد نہ کر دے، تنہائی کے لمحوں میں بیٹھ کر کبھی رو بھی لیا کر۔ یہ پہلا بندہ ہے گناہاں دی فوٹو کاپی سامنے رکھی، وہ 25-30 سال دے پیچھے جا پئی، اے جڑا اللہ نے کمپیوٹر دیتا ہے پچھلے پھیرے آ گئے تے آندا ہے اللہ میرے تو ود کے گناہگار کوئی نہیں، تیرے تو ود کے بخشنہار کوئی نہیں۔ تے دوجا بندہ کیڑا ہے جیڑا رویا، آقا فرماندے نے اینا کو رویا جنہ کو مکھی دا سیر ہے۔ مکھی دا سیر ویکھیا جی کہ نہیں؟ ہوندا ہے کوئی 6 کلو دا، او بولو دے صحیح کی ہوئے جنہ کو مکھی دا سیر ہے، ایتھوں قطرہ نکلیا تے پلکاں نہ لگ گیا، اتوں آواز آوندی ہے میرے کولوں ڈر کے رون والے آ، او جہنم دی اگ جدے تے 7 سمندران دا پانی پا دے تے او دائے کنگیارا نہ بجھے، میرے کولوں ڈر کے نماز چ خشوع خضوع نہ، میرے کولوں ڈر کے رویا میں اینے کو قطرے نہ تیرتے جہنم دی اگ نو ٹھنڈا کر دینا وا۔ تے تیجا بندہ کیڑا جنوں رون آوندا ہی نہیں، گناہ کر کر کے دل سخت ہو گیا ہے، رون نہیں آوندا، بڑی کوشش پیا کردا ہے کہ مینوں رون آ جائے، آنسو نکل جائے، اتوں آواز آوندی ہے چل اکھاں گلیاں نہیں ہوئیاں تے بلیاں ہی ٹلیاں کر لے، بلیاں ٹلیاں کر لے، جدو بلیاں ٹلیاں کریں گا رون والا منہ بنائیں گا تے آواز آوندی ہے الا من تاب و آمن و عمل عملا صالحا فاولئک یبدل اللہ سیئاتہم حسنات وکان اللہ غفور رحیم۔ فرمایا جنہیں توبہ کی تھی ایمان لے عمل نیک کر لینے اللہ دے نے میں ہوتی زندگی دے گناہاں نو نیکیاں چ بدل دینا۔ تے میرے پیغمبر دی حدیث سن لو زبان نبوت دی، آقا فرماندے نے التائب من الذنب کما لا ذنب لہ، اور میرے کولو خشوع خضوع دے نال توبہ کرن والیا ایویں سمجھ تو زندگی دے اندر کدی گناہ کیتا ہی کوئی نہیں۔ ایک حدیث اور ہے کلو بنی آدم خطاؤن وخیر الخطائین التوابون، ہر بنی آدم گناہگار ہے۔ اور ادھر میرے وال ویکھو نبی تو علاوہ سارے ہی، میرا نبی گناہاں تو مبرہ، گناہاں تو منزہ، گناہاں تو پاک ہے، میرے نبی دا ایک ایک لوں پاک ہے، میرے نبی دی سوچ پاک ہے، باقی ہر بندہ گناہگار ہے۔ آقا فرماندے نے ہر بندہ بنی آدم گناہگار، دنیا دا سب تو بہترین گناہگار کون ہے؟ جڑا گناہ کردا تے توبہ کردا۔ ایک حدیث اور بھی ہے اللہ نے یہ سارے نیکیاں کرنے والی ہون نہ گناہ کرنے والا، میں سارے نو لے جا او لیاواں جڑے دنے گناہ کرن تے رات نو مصلیاں تے چڑھ کے میرے کو معافیاں منگے۔ کیوں جی علماء اکرام؟ اللہ نے او لیاواں جڑے دنے گناہ کرن تے رات نو معافی منگن۔ اللہ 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 ذرا غور کیجئے نا، میں جڑی گل کرنا چاہنا وا خشوع خضوع کریا کر نمازاں دے اندر، نماز پڑھنی ہے تے دل لا کے نماز پڑھیا کر، نماز دے اندر خشوع خضوع کر، اے مومن دی پہلی نشانی ہے۔ نماز فیصلہ آباد پڑھدا تے لاہور نہیں پہنچیا ہوندا، جیڑا چیتا عام نہیں دینا چاہوندا او نماز چ آ جاندا ہے۔ شیطان بھی بڑا بے ایمان ہے، بولو بولو شیطان بے ایمان ہے کہ نہیں؟ ایک نماز دا بھی شیطان ہے۔ تے نبی علیہ السلام نے فرمایا نا نماز نیتن تو پہلے اعوذ باللہ السمیع العلیم من الشیطان
निर्रजीम मिन हमजे ही व नफखे ही व नफसे, ये भी नमाज तो पहले पढ़िया करो, शैतान नेड़े नहीं आएगा। कई बंदे आंदे ने ਇਹ जी नमाज नीति है, वो गल्लां चेते आ जांदियां ने ਜਿਹੜੀਆਂ कदियां आईयां ही नहीं। और मेरे भाई जदों नमाज पढ़ना इस तरह पढ़ के तू अपने रब नूं वेखना पिया। एहसान किनू किया जाता है कि नमाज इस अंदाज च पढ़ के तू अपने रब नूं डायरेक्ट वेख रहे हैं, अपने रब ना गल्लां पिया करना है। फिर मैं क्यों ना कहा तेरी रहमत नाल जोलियां भरनियां ने, तेरे नाल मैं दिल दियां करनियां ने, मेरियां डुबियां बेड़ियां तरनियां ने। कहो ला इलाहा इल्लल्लाह, तेरा बुआ मौला छड़ना नहीं, बोल दे नहीं, तेरा बुआ मौला छड़ना नहीं, तेरे बाजों किसे नू सदना नहीं। अल्लाह तेरा बुआ मौला छड़ना नहीं, तेरे बाजों किसे नू सदना नहीं, किसे गैर दे अगे झोला अडना नहीं। कहो ला इलाहा, ते गल बड़ी बाकमाल है, लगे जुर्मां दे ने ढेर अल्लाह, लगे जुर्मां दे ने ढेर अल्लाह, साडे दिलां दियां मुहारां फेर अल्लाह। या मुकल्लिबल कलूब कल्लिब कलूबना, अल्लाह तू दिलां नू फेरन वाला है, अल्लाह साडे दिलां दियां मुहारां फेर अल्लाह। होई शाम ते कर दे सवेर अल्लाह। कहो ला इलाहा इल्लल्लाह, मेरे कोल गुनाहां दियां पंडा ने, अल्लाह जिन्ने आए बंदे बंदियां साडे कोल गुनाहां दियां पंडा ने, लू लू दे वजियां गंडा ने, तेरे कोल ते अल्लाह वंडा ने। पढ़ो ला इलाहा। ते मैं फिर एक गल कही सुन लो, जदों सफा मरवा ते भजदा सी, अल्लाह तुहानू सारियां नू मक्के लै जे, मदीने लै जे। जदों सफा मरवा ते भजदा सी, थक जांदा पर दिल नहीं रजदा सी, कोई अमल कोल नहीं चजदा सी। कहो ला इलाहा इल्लल्लाह, ते रब नू क्या कर अलैदगी च बैठ के इन्हां रातां मैं बद अमला ते कोरा कोरा, मैं अल्लाह मैं बद अमला ते कोरा, मैं तेरे कर्म बिना मौला हदूरा, मैं कीता कोई भी अमल ना पूरा मैं। कहो ला इलाहा इल्लल्लाह, तेरे दर नू कदी छड़ना नहीं, तेरे दर नू करनी कांडते नहीं, मेरे दुख किसे भी वंडने नहीं, टूटे दिल ते तरोपे गंडने नहीं। कहो ला इलाहा वल्लज़ीना कद अफ़लहल मुमिनून अल्लज़ीना हुम फी सलातिहिम खाशिऊन वल्लज़ीना हुम अनिल लग़वी मोरिज़ून। जेड़े मोमिन ने वो अपनी ज़बानां दे विचों लच्चर गल्लां नहीं करदे, लच्चर गुफ्तगू नहीं करदे, ना करया कर। ये ज़बान जेड़ी आ मेरे पैगंबर फरमांदे ने क़यामत नूं बड़े लोग होणगे। नबी ने अपनी ज़बाने मुकद्दस नूं फड़ के कहा मेरे सहाबियों बड़े लोग क़यामत नूं आउणगे जेड़े ज़बानां दी वजह तो मूंदे करके जहन्नम दा बालन बना दिते जाणगे। ये ज़बान दे बारे च भी पूछो नहीं। आका ने फरमाया ना जेड़ा बोल ते बौल दी ज़मानत देंदा है, बोल ते बौल दी ज़मानत देंदा, मैं मुहम्मद ओनू जन्नत दी ज़मानत देना। बोल ते बौल समझदे हो? जेड़ा अपने ज़बान ते शर्मगाह दी ज़मानत देंदा है मैं मुहम्मद ओनू जन्नत दी ज़मानत देना। ऐ जेड़ी ज़बान है इहदे विचों चुगलियां ना करया कर, इहदे विचों गीबतां ना करया कर, इहदे विचों गालियां ना कढिया कर, दोस्तां च बैठ के लच्चर गुफ्तगू ना करया कर। ये मोमना दी शान नहीं, मोमन दी ये शान नहीं जेड़ा बंदा लच्चर गुफ्तगू करदा है। इधर मेरे अल वेखो
اس گفتگو دی وجہ دے اتوں قیامت نو بڑے بڑے عمل ضائع ہو جان گے. آؤ نا آمینہ دے لال فرماندے نے قیامت جان دے ہو صحابیو مفلس کون ہے؟ اللہ دے رسول جدے کول درم دینار نہیں وہ بندہ مفلس ہے. فرمایا تھوڑے ہاں اوے جدے کو دنیا دا مال نہیں, میرے ہاں مفلس ہوئے. ایک بندہ قیامت نو رب دی عدالت جائے گا, اللہ او دا چلان جنت نو ہو جائے گا, فرشتے لے کے چل پے نے. ادھروں ایک بندہ دوڑیا ہوندا ہے, اللہ جی اینے میری چغلی کیتی سی, فرمایا فرشتے اینو واپس لے کے آؤ, ایدیاں نیکیاں اینو دے دیو. ایک دوسرا بندہ آ گیا ہے, اینے میری غیبت کیتی سی, فرمایا نیکیاں اینو دے دیو. ایک تیجا بندہ آ گیا ہے, اینے منو گالی کڈی سی, فرمایا نیکیاں اینو دے دیو. چوتھا آ گیا, اینے منو تھپڑ ماریا سی, فرمایا نیکیاں اینو دے دیو. جگاں دے پیر فرماندے نے نیکیاں مک جان گیاں بندیاں دی لین بقایا. ہن نیکیاں تے مک گئیاں نے, ونڈیاں گئیاں نے. اس زبان دی وجہ تو, اس لچر گفتگو دی وجہ تو تیریاں نمازاں بھی ضائع ہو جان گیاں, تیرے حج تے عمرے بھی ضائع ہو جان گے, تیری تہجد بھی ضائع ہو جائے گی, تیرے نوافل بھی ضائع ہو جان گے, تیرے روزے بھی ضائع ہو جان گے. اس زبان دی حفاظت کر لے. آمینہ دے لال فرماندے نے لوگ بقایا نے, اللہ کہن گے جڑے بقایا رہ گئے نے انہاں دے گناہ اس بندے تے مسلط کر کے انہوں جہنم دا بالن بنا دیو. تیرے موڈیاں تے بیٹھے نی دو بندے خدا, ما یلفظ من قول الا لدیہ رقیب عتید. تیرے موڈیاں تے بیٹھے نی دو بندے خدا, تیری نوٹ پہ کر دینے ایک ایک ادا. او بندیا تو سوچ سمجھ کے ڈیری لکھا, قیامت دے دن رب نے دینیاں وخا. ایویں مفت وچ نہ عاشق نبی دا صدا, پہلے صورت تے سیرت نبی دی بنا. تے جڑے اللہ دے منشی نے وعدہ گھاٹا نہیں کر دے, ڈنڈی بھی نہیں مار دے. اب ویکھے نا ادھر میرے ال وَوُزِيَ الْكِتَابُ فَتَرَ الْمُجْرِمِينَ, اے جڑی کتاب لکھی جان ڈئی ہے نا, وَوُزِيَ الْكِتَابُ فَتَرَ الْمُجْرِمِينَ مُشْفِقِينَ مِمَّا فِيهِ وَيَقُولُونَ يَا وَيْلَتَنَا مَا لِهَذَا الْكِتَابِ لَا يُغَادِرُ صَغِيرَةً وَلَا كَبِيرَةً احصاها ووجدوا ما عملوا حاضرا ولا يظلم ربك احدا. اس طرح کر کے ہر رجسٹر ادھر میرے ال ویکھو یار, اللہ اکبر, اس طرح کر کے نامہ اعمال پھولنا ہے. ایک دعا کریا کر اللہ سجے ہاتھ دے دے, کھبے ہاتھ مل گیا تو بیڑا ہی گرک ہو گیا. ایسرا مجرم جیڑے نے نامہ اعمال نو ویکھن گے تے پتہ کی کہن گے, ایک کیسی چٹھی ہے, کیسا نامہ اعمال ہے. او جیڑے گناہ دا میری بیوی نو نہیں سی پتا وہ بھی لکھے ہے, جیڑے گناہ دا میرے بچیاں نو نہیں سی پتا وہ بھی لکھے ہے. اے گناہ تے پورے جہان کو لو چھپ کے کیتا سی تے او بھی اتے درجے. اللہ ہن بندہ کہہ رہا ہے یا ویلتنا ما لہذا الکتاب, یہ کیسی کتاب ہے, کیسی چٹھی ہے, لا یغادر صغیرۃ ولا کبیرۃ, انہیں نہ چھوٹی غلطی چھڈی ہے تے نہ وڈی غلطی چھڈی ہے. اللہ اللہ الا احصاها, بندہ اپنیاں نیکیاں بھی گن لوے گا, بندہ اپنیاں برائیاں بھی گن لوے گا, بندہ اپنیاں بدیاں بھی گن لوے گا, بندہ اپنیاں نیکیاں بھی گن لوے گا. تے تو آواز آئے گی وَلَا يَظْلِمُ رَبُّكَ أَحَدًا. او انسانہ یہ نہ سمجھی تیرا رب کسے تے ظلم نہیں کردا, کہ جو تو دنیا چ کیتا ہے وہی تیرے سامنے, یہ اپنے کولوں ایسا کچھ نہیں درج کیتا. اس واسطے لچر گفتگو جڑے مومن نے وہ کر دے, بولو بولو,
وہ करदे नहीं। ये मोमिनीन दी दूजी सिफत है। अगे तीसरी वल्लज़ीना हुम लिज़्ज़काति फ़ाइलून, जेड़े मेरे बंदे ने वो मेरे राज खर्च करते ने, ठूठे फड़ के जुमेरातां कट्ठियां नहीं करते। बोलो भी की होया जो, वो दुकान दुकान मंगते नहीं। जेड़े मेरे बंदे ने वो मेरे राज खर्च करते ने। हजरत उस्मान रजी अल्लाह तआला अन्हु दी सीरत पढ़िया कर, तेरे दिल च शौक पैदा होएगा कि अल्लाह दे राज किवें माल खर्च करना है। मेरे पैगंबर ने जदों भी मंगिया मेरे उस्मान ने इनकार नहीं किया, बल्कि एक दफा ऐसा भी होया 940 ऊंट दिते ने, 60 घोड़े दिते ने, 1000 दी तादाद नूं पूरा करने वास्ते। ते मेरे उस्मान ने 10,000 दिनार लिया के मेरे पैगंबर दी गोद च सुट दिता है। दिनार सोने दा, दिरम चांदी दा। ते लोगो गल सुन लो, अल्लाह अल्लाह अल्लाह, ये जेड़ा दिनार है सोने दा किन्ने हजार दिनार? बोलो बोलो 10,000 दिनार। ते 5,000 दिनार दा 5.5 किलो सोना बनदा है। ते नबी अलैहिस्सलातु वस्सलाम ने जदों भी मंगिया मेरे उस्मान ने ना नहीं की थी। किते क्या मा जर्रा उस्मान मा अमीला बादल यौम, फरमाया आज तो बाद तू अमल ना भी करे तावी जनती है। आओ ना मदीने पाक चला थानू लै जाए। उथे अज भी बेरे उस्मान एक कुएं जेड़ा मेरे उस्मान ने अपनी जाती जेब दे विचों 35,000 दिरहम दा खरीदिया सी, जिदे ते मलकीयत यहूदी सी। वो कुआं अज भी मौजूद है। उस कुएं दे चफेरे हजरत उस्मान ने बाग लाए, बढ़ते बढ़ते 1400 बाग बन जाता है। ओदी देखभाल आले सऊद ने की थी। ओदा फल जेड़ा अरब दियां मंडियां च विकिया। राजी बैंक अज भी मदीने च जिदे विच हजरत उस्मान दा करंट अकाउंट अज भी खुला है। वो सारी आमदन ओदे च आई। उस पैसे दे नाल फिर जगह खरीदी, जगह खरीद के ओदे उत्ते एक बिल्डिंग बनी है। मैं जदों भी जाना उस बिल्डिंग नूं वेख के आउना, कई वेखी आउंदी होनी है। उस बिल्डिंग के बाहर लिखा फिंद के वक्फे उस्मान बिन अफ़ान। उस बिल्डिंग की सालाना आमदन 50 मिलियन रियाल है। 25 मिलियन रियाल अज भी मदीने के फुकरा के अंदर, मसाकीन के अंदर, यतीमा बेवा औरतों के अंदर तकसीम हो रहे हैं। 25 मिलियन रियाल अज भी उस्मान के अकाउंट च जमा हो रहे हैं।